حضرات آؤ پیارے ابراہیم دا عقیدہ کہ رزق دینے والا کون ہے؟ اللہ پاک دی ذات ہے، اللہ کے علاوہ کوئی بھی رزق دینے والا نہیں۔ حضرات یہ میرے تیرے ہیلے تے وسینے نے 10 جانوراں نوں رزق کون دین والا ہے؟ سب شیر شین جنگلاں دے وچ رہندے جے، سب شیر شین جنگلاں دے وچ رہندے جے، نہیں کیڑیاں تے پٹھیاں دے نیڑے جاندے جے، او دمبیاں تے ہرنیاں دا، دمبیاں تے ہرنیاں دا گوشت کھاندے جے، روزی دیندی انہاں نوں وی ذات اس دی، جتھے کتے ہووے کوئی اوتھے ہی خوراک اس دی۔ ایویں بندہ پریشان ہویا، سانو پنڈیاں نہیں لبدیاں، اے جنگل چ جناب گوشت ہی کھاندے نے، انہاں کدی گوشت تو بغیر اے گوشت دا کدی دین والی ہے، نہ چھلیاں اندر رزق ہے، نہ تاکیاں دے اندر رزق ہے، نہ تویزاں دے اندر رزق ہے۔ ہاں جی جناب، اب بڑیاں بڑیاں دکاناں سجا کے بڑے بڑے تویز لکھا کے دکاناں تے جناب چپساں کیتے نے، اور دکاناں تے چمیرے ہوئے نے، کھادے واسطے جی برکت واسطے، اللہ برکت عطا کرے گا۔ کئیاں نے بڑیاں بڑیاں بڑے بڑے بزرگاں دیاں تصویراں اور اللہ پاک دے نیک ولیاں دیاں جناب خیالی تصویراں بنا کے او گڈیاں دے ساتھ جناب سامنے تے بیٹھ کے اندر سجائیاں تو دکاناں اندر لائیاں، کادے واسطے اگر اللہ پاک روزی اندر برکتاں عطا کرے۔ ایویں بندہ پریشان ہویا، سانو پنڈیاں نہیں لبدیاں، اے جنگل چ جناب گوشت ہی کھاندے نے، انہاں کدی گوشت تو بغیر اے گوشت دا کدی انہاں ناغا نہیں پایا۔ اسی جناب دیہڑیاں بھی کرنے ہاں، کم بھی کرنے ہاں، ڈے نائٹ ڈیوٹیاں چلدیاں نے، لیکن سبزی کھانی نصیب نہیں ہوندی۔ اے دنے بھی گوشت، راتی بھی گوشت، دوپہرے بھی گوشت، اے کھاندے گوشت نے، اے ماڑی موٹی چیز دے لاگے نہیں جاندے۔ اس واسطے شاعر اسلام بابا جی عبدالصمد رحمت اللہ علیہ، اللہ پاک اس مرد مجاہد دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے، تینوں مینوں بڑیاں پیاریاں گلاں سمجھا گئے۔ سب شیر شین جنگلاں دے وچ رہندے جے، نہیں کیڑیاں تے پٹھیاں دے نیڑے جاندے جے، او دمبیاں تے ہرنیاں دا ماس کھاندے جے، روزی دیندی انہاں نوں وی ذات اس دی، جتھے کتے ہووے کوئی اوتھے ہی خوراک اس دی، اڈ دے پرندیاں نوں باز کھاندے جے، اڈ دے پرندیاں نوں باز کھاندے جے، کیڑے تے پتنگے چوچے چوگی جاندے جے، اڈ دے پرندیاں نوں باز کھاندے جے، کیڑے تے پتنگے چوچے چوگی جاندے جے، چوہے کھڈوں نکل ویکھو دوڑ لاندے جے، پر بلی وی تے بیٹھی وچ گھات اس دی، جتھے کتے ہووے کوئی اوتھے ہی خوراک اس دی، سپ دے نی پیر ویکھو کیویں نسدا، مچھر دے نی دند ویکھو چک وڈدا، اے اللہ پاک دیاں مرضیاں نے، اے اللہ پاک دا نظام، اے اللہ پاک دی عطا ہے۔ حضرات توجہ فرماؤ رہا ہے، سپ دے نی پیر ویکھو کیویں نسدا، مچھر دے نی دند ویکھو چک وڈدا، مچھی دی نی زب ویکھو پیٹ رجدا، روزی دیویں سبنا نوں ذات اس دی، جتھے کتے ہووے کوئی اوتھے ہی خوراک اس دی۔ حضرات پیارے ابراہیم دا عقیدہ کہ رزق دینے والا کون ہے؟ رزق دیندہ تے اللہ پاک دی ذات دیندی ہے۔ اس طرح چیخا چو باہر نکلے، عراق دا علاقہ چھڑیا تے شام دے علاقے دا منہ کر لیا، شام دے علاقے جو ہجرت کرن دا ارادہ بنا لیا، اور بعض مورخین نے مختلف روایات دے مطابق حضرت سارا انہاں دے چاچے دی بیٹی ہے، اے بھی نال ہے، انہاں نوں نال لے کے جوڑا بن کے جناب نکاح ہو چکی ہے، شادی ہو چکی ہے، سفر شروع کر دیتا۔ راستے اندر پہنچے، ایک بادشاہ بڑا ہی ظالم بادشاہ ہے، جڑا بھی جوڑا ویکھدا ہے حسین و جمیل لڑکی ویکھ کے پتہ لگے کہ دوویں جوڑا میاں بیوی جا رہے نے، بیوی نو اپنے کول رکھ لیندا ہے، برے ارادے دے نال اپنے کول بلا لیندا ہے۔ انہیں حضرت سارا نو بھی بلایا، راستے اندر انہاں گرفتار کر لیا۔ حضرت سارا بات مختصر واقعہ سن دے رہندے ہو، کمرے اندر گئیاں، بار بار حضرت سارا نے کہا صرف مینو اجازت دے دیو، میں 2 رکعتاں کی کرنا ہے، ہوں نہ بولیو پڑھنی پینی، کی کرنا ہے، نماز پڑھ لواں، میں 2 رکعتاں نماز پڑھ لواں۔ بی بی سارا نماز نہیں دیتی، نماز تو فارغ ہوئی، یہ جناب انہوں گشی تاری ہوئی، انہیں عرضاں کیتیاں، پھر انہیں عرضاں کیتیاں، پھر بار بار 3
اینو گشی تاری ہوئی آخر نے آزاد کر دیتا کہنے لگا یہ تو کوئی پتہ نہیں کہ جن کو بھوت میرے کو لے آندا بعض روایات اندر پتہ نہیں کہنے لگا یہ تے اللہ پاک دی کوئی نیک ولی آئے جاؤ لے جو اینو میرے کو لو اینو واپس بھیج دیو اور جاندیاں بی بی ہاجرہ نکرانی بنا کے دے دیتی میرے کو ایک لونڈی لے جا یہ تیری نکرانی ہوئے گی یہ تیری سیوا کرے گی تیری خدمت کرے گی حضرات اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے ہلکے کہناتا قرآن اعلان کر رہے آئے اللہ پاک نے فرمایا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین کل کے کائنات قرآن اعلان کر رہے آئے وہ لوگوں نماز پڑھ کے اللہ پاک دے کولوں مدد منگیا کرو نماز پڑھیا کرو آسمان والا اللہ تھوڑی مدد کرے گا حضرات ابراہیم علیہ السلام دی سنت ہے ابراہیمی عقیدے چو ملتا ہے تو نماز نہیں چھڈنی نماز اسی پڑھنی نہیں کیوں رامش بھائی ساڑیاں نمازاں تو اللہ جاندا کھیلدیاں گزر جاندیاں بندہ پڑھیا لکھیا میں تاں مخاطب کیتا کہ ساڑیاں نمازاں نوجواناں دیاں نمازاں کھیل دے میداناں اندر گزر جاندیاں کھیلدیاں کسے دی گپا ماردیاں گزر گئی کسے دی جناب کھیڑدیاں گزر گئی دو بندے کھیڈن واسطے آئے نے چار انہاں ہور نال ملا لے پنج تماشائی بیٹھے نے اے سارے دا گناہ اپنے سر لے کے بیٹھا کی جی میں کھلاڑی بن رہا میں جناب کھیل رہا میں ٹرینر کر رہا حضرات آؤ نوجوانوں اپنے آپ نو بدلیے ابراہیمی عقیدہ اور ابراہیمی منہج ہے کہ نماز دی چھٹی نماز نہیں چھڑنی اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے فرمایا قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم جناب ابراہیم علیہ السلام یہ تو سفر کردیاں شام دے علاقے اندر پہنچے نے بہت سارے انبیاء شام دے علاقے اندر آئے نے حضرت ابراہیم بھی شام دے علاقے اندر تشریف لے جاندے نے جناب ابراہیم علیہ السلام اتنے زندگی گزار دے پے نے ایک دن بی بی سارا بیٹھیاں کہن لگیاں اللہ والیو لگدا میری قسمت دے اندر اولاد نہیں اللہ پاک نے مینوں اولاد نہیں دینی تسی اداں کرو بی بی ہاجرہ دے نال نکاح کر لو ہو سکتا اللہ پاک انہاں اندروں اولاد دے دے نکاح کر دیتا گیا ہے اللہ پاک نے بی بی ہاجرہ دے بطن اندروں اللہ پاک نے حضرت اسماعیل علیہ السلام نو پیدا کیتا ہے تھوڑی تو دیر گزری نہ آخر دو میں بیویاں کٹھیاں کی جگہ دے رہندیاں نے مسائل تو پھر بانی جاندے نے حضرت ادھروں اللہ پاک دا بھی آرڈر آ گیا اے میرے ابراہیم اپنی بیوی ہاجرہ نو لے لے اور پیارے اسماعیل علیہ السلام نو لے لو جی اللہ پاک جی کی آرڈر ہے فرمایا انہوں نال لے کے بیابان جنگل اندر تر جاؤ دور دراز علاقے دے اندر لے کے چلے جاؤ سبحان اللہ پیاری ابراہیم علیہ السلام نے اپنی بیوی ہاجرہ نو نال لے آئے اور شیر خوار بچہ یہ دودھ پینے والا بچہ بھی نال لے آئے اللہ پاک دے پیارے نبی ابراہیم علیہ السلام لے کے تے سفر کرنا شروع کر دیندے نے اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں کیڑی جگہ تے پہنچے نے خالق کائنات نے فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم پیارے ابراہیم علیہ السلام انہاں نوں نال لے کے شام دے علاقے جو نکلے نے مکے پہنچ جاندے نے شام دے علاقے جو ہجرت کیتی ہے اور مکے دی سرزمین تے تر جاندے نے او علاقہ جتھے کوئی سبزہ نہیں او علاقہ جتھے بالکل سری زمین بھی کوئی نہیں جتھے سبزہ بھی کوئی نہیں جتھے جناب پانی بھی کوئی نہیں اس علاقے اندر لے کے چلے جاندے نے سبحان اللہ حضرت ابراہیم
ابراہیم علیہ السلام نے بی بی ہاجرہ نو چھوڑ کے واپس چلنا شروع کر دیندے نے بی بی ہاجرہ آوازاں دیندیاں نے بابا ابراہیم کی بنیا جے اے میرے ابراہیم میرے سر دے تاج کی مجبوریاں بن گئیاں کیوں ایڈی دور چھڑ کے جا رہے ہو کیا کوئی غلطی دی سزا دے رہے نے ابراہیم پیارے خاموش نے پھر آوازاں دیندیاں نے کہ اللہ پاک دا آرڈر تے دا نہیں آ گیا ہے اللہ پاک دا حکم دے دا نہیں آ گیا ہے پیارے ابراہیم علیہ السلام نے فرمایا ہاں ہاں سارا اللہ پاک دا حکم یہ دا آ گیا ہے اللہ پاک دا آرڈر یہ دا آ گیا ہے حالاں بیٹا بھی ہوئے جنہوں اللہ پاک دے کلو منگ منگ کے لے آئے 80 سال دی عمر ہے 80 سال دی عمر ہے پیارے ابراہیم علیہ السلام نے اللہ پاک دے کلو سوال کیتا تے 80 سال دی عمر تک منگ دے رہنے سوال کر دے رہنے اے تیریاں تے میریاں دعاواں نے جڑیاں 2-4 مہینے اندر مک جاندیاں تے مایوسیاں اختیار کر لینے آ اے پیارے ابراہیم نے 80 سال دی عمر تک منگیا کنے سال دی 80 سال دی منگ دے رہے تی صاحب لاؤ کنی کو منگیا ہوئے گا کنی کو دروازہ کھڑکایا ہوئے گا 2 ضربات تقسیمہ لیکن پریشان نہیں ہوئے مایوس نہیں ہوئے کہ رہن دی انہوں مانگ کے کی کرنا ہے اللہ پاک نے کلوں سوال کر دے رہنے کیونکہ انہوں نے پتا سی گے جے دیوے تے دیندہ اللہ نی بی بی رب اتے رکھ دسلانی چھڑ غیران دا در پلانی کر بے کر اللہ اللہ نی تیرا ہو جائے بیڑا پار نی ایتھے نہیں رہنا نہ اللہ باج نہ غیر پکار ایتھے نہیں رہنا کتے بیٹے دیتی جاندہ ہے او کتے تیائیں دیتی جاندہ ہے کتے رلمی بارش پاندہ تے کئیاں لئی انکار ایتھے نہیں رہنا اللہ باج نہ غیر پکار ایتھے نہیں رہنا بڑا پیندر ملیا اللہ پاک دے کلو منگ منگ کے پتر لے آئے اللہ پاک دے کلو دعاواں کر کر کے بیٹا لیا پر اللہ پاک دا آرڈر آ گیا اللہ دا حکم آ گیا اس بیٹے نے بھی چھوڑ کے تر پینے اور تھوڑی دور جا کے اللہ پاک دے کلو دعاواں کر رہے نے کو تھوڑے جی کھجورا کو ستو کو پانی وغیرہ تھوڑا جا راشن دے کے تو واپس آ گئے نے باقی اللہ پاک جانے اور اے ماں تے بیٹا جان آپ اللہ نے دیا حفاظتہ کرے گا اور اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں دعاواں کی کر رہے ہیں تھوڑی دور جا کے حالکہ کا نام دا قرآن اعلان کر رہے ہیں اللہ پاک نے فرمایا پیاری ابراہیم نبی اللہ پاک دے کلو دعا کی کر دے پہنے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ اللہ میری اولاد نو نمازی بنا دینا اللہ میری بیوی نو نمازی بنانا اللہ نو نماز دی پابندی کرن دی توفیق دینا اللہ میرے بچہ نمازی بن جائے اللہ میری بیوی بھی نمازی بنا دینا اللہ نماز دیاں چھٹیاں نہ کرے حضرت پیارے ابراہیم علیہ السلام دعاواں کرتے پہنے اور دوسری دعا کی ہے فرماندے نے فجعل افعدۃ من الناس تغوی الیہم سارے کہہ لو لگتا سست دھیان کتے ہور گیا لگتا تحوی الیہم فرمایا اللہ پاک میرے انہاں لوگاں دے دل اس کلونی دی طرف پھیر دے اللہ جتے میں اپنی بیوی بچہ چھڑ کے آیا مولا لوگاں دے دل ادھر پھیر دے اج اللہ پاک نے وے لوگ کیویں پھیرے جے لوگ لکھاں روپیہ دے کے انہاں جگہ دا درشن کرن واسطے دیدار کرن واسطے انہاں جگہ نو ویکھن واسطے تڑپ دے پینے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے اے پیارے ابراہیم علیہ السلام دعاواں کر دے پینے اور مالک اور دعا کی کر دینے وَرَزُقُهُمْ مِنَ الثَّمَرَاتِ
اللہ جی میری اولاد نو پھلاں دا رزق دے دینا، اللہ میری اولاد نو پھلاں دا رزق دے دینا۔ حضراتوں توجہ فرماؤ ذرا کہ اللہ پاک دے کولوں دعا کردے پے نے، اللہ پاک دے کولوں رزق دا بھی سوال کردے نے، اللہ میرے بیٹیاں نو رزق دی کمی نہ آئے، اللہ میری اولاد نو رزق دی کمی نہ آئے، اللہ پھلاں دا رزق دے دینا ہے۔ بی بی ہاجرہ تے حضرت اسماعیل اس جگہ تے تشریف فرما نے، پانی بھی مک گیا، کھجوراں بھی مک گیاں، بالکل فارغ ہو گئے نے، ہن پیاس دے نال پیارے اسماعیل بلکدے پے نے، پیاس دے نال پیارے ابراہیم علیہ السلام تبکدے پے نے، بلکدے پے نے، روندے پے نے۔ حضراتوں بیٹیاں والے توجہ فرماؤ ذرا، تھوڑی دیر واسطے فیڈر نہ ملے تے بچہ اپنے چوں باہر ہو جاندا ہے، روندا تے کرلاندا ہے، جنی دیر تک فیڈر نہ ملے اور جو کچھ مرضی کرو، بسکٹ منہ اندر پاؤ، روٹیاں پاؤ، جو مرضی کر دے پھرو، جنی دیر تک دودھ نہیں ملدا اونی دیر تک بچہ خاموشی اختیار نہیں کرتا، اونی دیر تک بچہ خاموش نہیں ہوندا۔ پیارے اسماعیل علیہ السلام اکیلے نے، پانی بھی ختم ہو چکیا ہے اور بی بی ہاجرہ اپنے بیٹے دی محبت اندر دوڑ دیاں پھردیاں نے، کدی صفا جاندیاں نے، کدی مروہ جاندیاں نے، کدی صفا جاندیاں تے کدی مروہ جاندیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ، اپنے بیٹے دی محبت دے اندر دوڑ دیاں پھردیاں نے، پانی دی تلاش اندر، پھر عرباں دی گرمی کنی ہے، عرباں دی گرمی کنی ہے۔ حضراتوں توجہ فرماؤ ذرا، پوے سیک پہاڑاں چوں اگ نکلے، پوے سیک پہاڑاں چوں اگ نکلے، تبا مائی دی سخت گھبرام دیے، کدی جائے صفا کدی ول مروہ، کدی پتر نو پیت کام دیے۔ پیارے ابراہیم علیہ السلام انہوں نے تے چھوڑ کے آ گئے نے اور اللہ پاک دے کولوں دعاواں کردے پے نے، اللہ جی میرے بیٹے نو نمازی بنا دینا، اللہ میری بیوی نو نمازی بنا دینا۔ ایک اور دعا کردے پے نے، اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، اللہ مینوں بھی نمازی بنا، اللہ میری اولاد نو بھی نمازی بنا دے۔ یہ اللہ پاک دے کولوں پیارے ابراہیم علیہ السلام نے دعا کی تھی۔ حضرات پتہ کی چلے آئے، میں سبق دینا چاہنا، میں سبق سنانا چاہنا، ابراہیمی سبق ہی ہے، اولاد واسطے دعا کرنا والدین دی ذمہ داری ہے۔ اولاد واسطے دعا کرنا، رزق دی دعا، نمازاں دی دعا، انہوں نے نیک بنان دی دعا بھی کیتی ہے، پھر رزق دی دعا بھی کیتی ہے، پھر یہ دعا کیتی اللہ رزق بھی دیں تے پھلا دا دیں، جاؤ پوری دنیا تو اللہ کھجور اوتھے لب جی دے، پوری دنیا تو اچھے پھل اوتھوں لب دے دے۔ حضراتوں توجہ فرماؤ، میں عرض کی کر رہے ہیں، پیارے ابراہیم نے اپنی اولاد واسطے نماز پڑھن دی دعا بھی کیتی ہے کہ اللہ میری اولاد نو نمازی بنا دینا۔ حضراتوں توجہ فرماؤ، اے اللہ پاک دے فیصلے، اے اللہ پاک دیاں کرنوازیاں نے، ادھر جناب پیارے اسماعیل علیہ السلام یہ تھوڑے تھوڑے جوان ہوئے، آنا جانا مل کے واپس آ جانا۔ پیارے ابراہیم علیہ السلام نے ادھر اللہ پاک نے فرشتے بھیجے، انہاں آ کے خوشخبریاں دے دیتیاں، فرمایا پیارے ابراہیم خوشخبریاں ہون، اللہ تہاڈی دوجی بیوی نو بھی بیٹا دے گا، انہاں نو اسحاق بیٹے دیاں خوشخبریاں ہون، اور اسحاق دے پیچھے پوتے دیاں خوشخبریاں، اللہ یعقوب بھی تانوں دے گا، اللہ تہاڈے بیٹے نو پھر بیٹا بھی دے گا۔ حضرات آؤ توجہ فرماؤ ذرا، ہلکے کا ناتا قرآن اعلان کر رہا ہے، بیٹا تھوڑا جا جوان ہو گیا ہے، اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أصبحك فانظر ماذا ترى۔ پیارے ابراہیم علیہ السلام نے تھوڑا جا بچہ جوان ہویا، تھوڑا جا کھیلن لگائے، اپنے قدموں تے چلن لگائے، اللہ پاک نے خواب اندر دکھا دیتا ہے، اے ابراہیم بیٹا تیرا ہے، راہ میرا ہے، اور تیرے بیٹے دی گردن تے چھری پہ چل دی ہے۔ پیارے ابراہیم علیہ السلام نے یہ خواب بار بار دیکھے، واقعہ مقصر اپنے بیٹے نو نال لے کے چل پینے، اپنے بیٹے نو سوا کرنے واسطے تیار ہو گئے نے۔ وہ لوگ ابراہیمی سبق ہی ہے، وہ لوگ
کو ابراہیم علیہ السلام نے کی سبق دیتا ہے تینوں تے مینوں سبق ہی دے کے گئے نے بیٹے دی محبت اندر آ کے دین تو دور نہیں ہونا اے سبق ہے بڑیاں بڑیاں قربانیاں دینے ہیں بڑے بڑے بکرے چھترے ذبح کرنے ہیں حاجی صاحب اے سال گراتے یہودیاں دی رسم ہے اے مسلمانہ دا وطیرہ نہیں کی کریے مول صاحب بچیاں دے ہتھوں مجبور ہاں بچے جو ہوئے پھر انہاں دیاں مننیاں پیندیاں نے اولاد ہے نا بچے نے چھوٹے نے آپے وڈے ہون گے سمجھ جان گے اولاد دی محبت اندر آ کے دین تو دور اولاد دی محبت اندر آ کے اسلام تو دور اس اولاد دی محبت اندر آ کے شریعت دیاں دجیاں اڑائیاں جا رہی نے ہاں ابراہیم دا سبق لینا چاہتے ہو پھر اپنیاں قربانیاں اے بھی دو کہ بیٹے دی محبت اللہ دی محبت دے سامنے آ جائے بیٹے دی محبت ٹھکرا دیتی جائے گی اور اللہ دی محبت نو قبول کر لیا جائے گا پھر اللہ بیٹا بھی اسماعیل جیسا عطا کریں گے انشاءاللہ آؤ آخری بات ختم کرا یار ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو نال لے آئے اور لے کے چل پیندے نے شیطان دوڑدا بی بی سارا دے کول آیا اور آ کے کہنے لگا بی بی پتہ ہی تیرے بیٹے نو کدھر لے کے جا رہے نے فرمایا بازار لے کے گئے نے کہنے لگا نا باہر نہیں لے کے گئے بلکہ اج تیرا بیٹا ذبح ہو جائے گا ابراہیم تیرے بیٹے نو ذبح کرنے واسطے جا رہے نے یار حضرت سارا فرماندیاں نے اللہ پاک نے ابراہیم نو بڑھاپے دے اندر بیٹا دیتا ہے حضرت ہاجرہ فرماندیاں نے اللہ پاک نے بڑھاپے دے اندر بیٹا دیتا ہے انہاں دی تے آپس اندر محبت ہی بڑی ہے انہاں دا آپس اندر پیار ہی بڑا ہے کدی بھی انہاں نو قتل نہیں کرن گے کدی بھی چھری نہیں چلان گے کہن لگا نہیں ابراہیم دا دعویٰ ہے اللہ پاک دا آرڈر آیا ہے اپنے بیٹے نو اللہ پاک دی راہ اندر قربان کر دئیے بی بی ہاجرہ فرمان لگیاں جے اللہ پاک دا آرڈر ہے پھر تو کی لین آیا ہے دوڑ جا میں کدی بھی رکاوٹ پیدا نہیں کران گی ادھروں دوڑدا گیا جا کے جناب اسماعیل دے کان اندر پھونک ماری او اسماعیلہ کدھر جا رہا ہے جناب بابا تینوں میدان مینا اندر کھڑ کے ذبح کر دے گا تیری گردن تے چھری چلا دے گا جناب ابراہیم علیہ السلام دے جناب اسماعیل علیہ السلام نے فرمایا ایک میں ہو سکتا ہے فرمایا تیرے ابو نو خواب آئیے خواب دیکھیا کہ اللہ دا حکم ہے تینوں قتل کر دیتا جائے تینوں اللہ پاک دی راہ اندر قربان کر دیتا جائے اسماعیل فرمان لگے جے اللہ دا حکم ہے پھر تو کون ہے دفع ہو جا دور ہو جا ساڈیاں نظراں تو اگے گئے آخری بار بابا ابراہیم تے کیتا ابراہیم علیہ السلام بھی فرمان لگے دوڑ جا شیطان نہ لائی نہ اللہ پاک دی محبت اور بیٹے دی محبت اندر میں بیٹے دی محبت دے اندر آ کے اللہ پاک دی محبت نو ٹکرانا نہیں چاہتا خالق کائنات دا قرآن اعلان کر رہا ہے اے خواب ساری اسماعیل نو سنائی پیارے اسماعیل نے جواب کی دیتا اللہ پاک دے قرآن نے نوٹ کیتا ہے فرماندے نے فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فرمایا ابو جی پریشان نہ ہو جی اللہ دا حکم دا آیا نا پھر میں سیوی نہیں کراں گا تسی جو کرنا چاہتے ہو کرو حضرات پیارے اسماعیل علیہ السلام نو پیارے ابراہیم علیہ السلام نے میدان مینا اندر لٹایا اور ذبح کر دیتا ذبح کرنے واسطے چھری پکڑی تیار ہو گئے بالکل قربانی اپنے بیٹے دی دے دیتی ہے اللہ نے قبول کر لیے لیکن قرآن کی کہہ رہا ہے حالانکہ کہنا تھا قرآن اعلان کر رہا ہے اللہ پاک نے پیارے ابراہیم علیہ السلام نو آوازاں ماریاں فرمایا ونادیناہ اے یا ابراہیم قد صدقت الرؤیا او ابراہیم ٹھہر جا رک جا تو انیاں فرما برداریاں کیتیاں کہ تو خواباں نو بھی سچیاں کر دکھایا ہے تو خواباں دی تعبیر بیان کر دیتی ہے خواب نو بھی سچیاں کر کے دکھا دیتا ہے اللہ پاک دے نبی علیہ السلام نو حضرت ابراہیم نو آوازاں دے دتیاں گئیاں نے ابراہیم علیہ السلام رک گئے نے اور جس ویلے دیکھیا نا چھری ابراہیم دی گردن تے نہیں بلکہ اسماعیل دی
دی گردن تے نہیں بلکہ چھری تے ہن بکرے چھترے دی گردن تے چل رہی ہے دمبا قریب کھڑا ہے اینو اللہ پاک دی راہ اندر ذبح کر دیتا ہے یہ بھی قرآن پاک نے دسیا ہے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ اور اللہ پاک نے ناری اعلان فرما دیتا فرمایا ابراہیم آزمائشاں دی اخیر ہو چکی ہے اس سے بڑی آزمائش کی ہو سکتی ہے بڑیاں آزمائشاں آئیاں سی ان ھذا لہو البلاء المبین ابراہیم اس سے بڑی آزمائش اور کی ہو سکتی ہے تسی اپنے بیٹے نو بھی ذبح کرنے واسطے تیار ہو چکے ہو اللہ پاک نے فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ ابراہیم اسی بھی تنو انعام دینے رہندی دنیا تک ابراہیم تیرے نام نو زندہ کر دیاں گے تیرا نام روشن کر دیاں گے سلام علی ابراہیم سلام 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 تیری جرت نو سلام تیری بہادری نو سلام تیری قربانی نو سلام حضرات پیارے ابراہیم علیہ السلام دی زندگی ہے پیارے ابراہیم علیہ السلام نے اپنا قدم اپنی پوری زندگی آزمائش اندر گزری لیکن اللہ پاک دی راہ اندر ہر کچھ قربان کر دیتا اللہ دی راہ اندر ہر چیز قربان کر دیتی اگ اندر گئے لیکن اللہ دی توحید تو پیچھے ہٹنا گوارا نہیں کیتا حضرات آؤ پیارے ابراہیم علیہ السلام دی زندگی جو سبق ملتے ہیں اللہ سانو نہ سبقہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ صحیح معنی دے نال پیارے ابراہیم علیہ السلام دی زندگی سمجھ کے اللہ دے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین